محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء،
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم قال الله تبارك وتعالى في مقام آخر خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، دنیا دے اندر انسان بڑی کوشش کردا ہے کہ میں ایسے کام کراں جدی وجہ تو لوگاں دیاں نگاہاں دے اندر میں اچھا بن جا، اور ہر نیکی دے بدلے دے اندر انسان اچھائی چاہند ہے۔ اور پھر ایسا بھی ہے کہ اسی ہر موڑ تو بعد اپنے رب دے کولو کچھ تقاضے کرنے یا سوال کرنے۔ اگر اللہ توفیق عطا فرمائے آپ بھی سوال کرنے ہیں اور اپنی مسجد خطیب اور امام یا کوئی نیکوکار بزرگ مل جائے، اسیوں دے سامنے بھی اپیل کرنے ہیں۔ کافی سارے دوست جنہاں نے جمعے تو پہلے بلکہ کل تو کئی دوست بزرگ دعا دی اپیل بار بار کردے نے۔ اللہ پاک کو دعا کرو ابتدا دے اندر ہی کہ اللہ تعالیٰ تمام احباب دیاں تمام نیک حاجات نو قبول و منظور فرمائے۔ اللہ تمام بیماراں نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ بڑی کثرت دے نال تسی احباب تشریف لے آئے ہو، ابتدا دے اندر ہی اللہ تواڈا آنا بھی اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ سب دے کاروبار دے اندر مال جان دے اندر برکت عطا فرمائے۔ دوست اس واسطے سوال کر دینے کہ تسی دعا کرو گے، ساتھی آمین کہیں گے، اللہ قبول فرما لیں گے۔ لیکن حضرات جیڑی میں بات اج بیان کرنا چاہنا، کیسی وہ خوش نصیب اور خوش قسمت لوگ نے جنہ واسطے دعا کرنے والے حبیب کبریاء علیہ السلام، جنہاں نو میرے پیغمبر علیہ السلام نے دعاواں دیتیا، انہوں نے دنیا دے اندر کامیابیاں اور کامرانیاں انہاں نو حاصل کیتا، بلکہ میں ایتھوں تک را کہاں گا کہ برکتاں اور رحمتاں نے انہاں دا پیچھا نہیں چھڑیا، جنہاں نو آمنہ دلال علیہ السلام نے اپنی زندگی دے اندر دعاواں دے دیتی ہے، اور انہاں دے نتیجے مختلف انداز دے اندر اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام نو رحیم بنایا ہے۔ امت واسطے آپ علیہ السلام نے کوئی موقع ایسا ضائع نہیں کیتا جس موقع دیتے اپنی امت واسطے دعا نہ کیتی ہوئے یا امت نو یاد نہ رکھیا ہوئے۔ کئی ایسے واقعات اور افراد میرے سامنے میری نگاہاں دے اندر نبی پاک علیہ السلام دے اصحاب دے اندروں جنہ واسطے میرے مصطفیٰ علیہ السلام نے دعاواں کیتیا، اور کیوں دعاواں میرے آقا علیہ السلام نہ فرمال؟ او دی وجہ ہے کہ اللہ دے قرآن نے دعا کرنے دا حکم فرمایا۔ میں دو پہلو بیان فرما رہے نے، ایک میرے مصطفیٰ علیہ السلام نے جن اصحاب واسطے برکت دی دعا
فرمائی، اللہ نے کتنی رحمتاں اور برکتاں عطا فرمایا۔ اور دوسرا پہلو ہوئے وے کہ کیڑے کیڑے اعمال نے جدی وجہ تو اج دا امتی جیڑا ہے پاک پیغمبر علیہ السلام دی دعا تو فائدہ حاصل کر سکتا ہے، پاک پیغمبر علیہ السلام دیا دعاواں دا حصہ بن سکتا ہے۔ آؤ لوگو ذرا توجہ فرماؤ، اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم وصلی علیہم ان صلاتک سکن لہم۔ اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام نو فرمایا سونیا اینا واسطے دعاواں کریا کرو، اے تواڈیاں دعاواں جیڑیاں نے ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ ذوالجلال والاکرام پاک پیغمبر علیہ السلام نو فرما رہے سونیا اے اپنی امت دے لوگاں لی دعا فرماؤ نا، اے تواڈی دعا دی وجہ تو انہاں نو تسکین ملے گی، تواڈی دعا دی وجہ تو اللہ انہاں تے رحمت فرمائے گا، اللہ اپنا فضل فرمائے گا۔ آؤ نا لوگو، رحیم کریم پیغمبر جیڑے نے انہاں نے اپنے صحابہ واسطے دعاواں فرمائیا، اپنی امت دے لوگاں واسطے دعاواں فرمائیا۔ اے جگاں دے پیر ابن حبیب علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی آپ ہی بیان فرماندے نے میں عقبہ بن ابی معیط دیاں بکریاں چرایا کردا سا، ایک دن اللہ دے پیغمبر علیہ السلام تے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی اس طرح گزر دے میرے کولو گزر دیاں، اللہ دے پیغمبر علیہ السلام نے آواز دیتی کہ آؤ بچیا پین واسطے آپ کو دودھ والی بکری ہے مل سکتی ہے۔ جی جی اللہ دے پیغمبر مل سکتی ہے، لیکن اللہ دے پیغمبر علیہ السلام جی میں تے موتمنا یعنی میں تے چرواہا، میں انہا بکریاں دا مالک نہیں جے، میرے کولے اے امامتا نے میں تے کسے دیاں بکریاں چرانا۔ میرے آقا علیہ السلام فرمان دے پھر اس طرح کرنا۔ ایک روایت اندر بہقی شریف دی روایت اندر اے وے کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے اونٹنی دا حکم فرمایا، اور ایک روایت اندر میرے آقا فرمان دے نے اے عبداللہ اے بچیا اس طرح کرنا، او بکری لے آیا جڑی بکری اجے دودھ دیم دے قابل نہیں، یعنی اجے سوئی نہیں یہ دودھ نہیں دیم دی۔ میرے آقا علیہ السلام دے حکم دیتے جناب عبداللہ نے بکری لے آندی یا اونٹنی لے آندی ہے۔ میرے آقا علیہ السلام نے اس طرح کر کے ہاتھ پھیریا برکت دی دعا کی تھی، اللہ ذوالجلال والاکرام نے ایدے تنا دے اندر دودھ عطا فرما دیتا ہے۔ آقا علیہ السلام نے دودھ سیروں کے پیتا نال اپنے غلام اپنے صحابی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پلایا، تے میرے آقا علیہ السلام نے نالی دعا فرمائی حکم فرمایا اے تن اپنی جگہ تے اسی طرح سلامت پھر اسی طرح ہو گیا وے آج اس طرح ایک عام بکری دا ہویا کر دے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بیان کر دے میں جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دی طرف دیکھنا، یہ سارا منظر میں اپنی آنکھاں دے نال دیکھے ہے، اور لوگوں اللہ دیاں رحمتاں تے برکتاں والا میرا پیغمبر منو اللہ نے آج اس نبی دی امت بنایا، او دے بارے اندر اللہ نے آپ اعلان فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ۔ اللہ ذوالجلال والاکرام نے اس رؤوف الرحیم پیغمبر نو معجزہ عطا فرمایا، جڑی بکری دودھ نہیں دے سکتی اللہ دے پیغمبر دی ہتھاں دے اندر انہیں دودھ دیتا وے۔ حضرت عبداللہ بن مسعود عرض کر دے اے سارے منظر نو دیکھن تو بعد دل دے اندر خیال آتا ہے جویں اسی کہنے اے نیکوکار بندہ ہے دے کولو دعا کروا لئیے۔ حضرت عبداللہ غاں ودے کہن لگے سونے میرے واسطے بھی کوئی دعا فرما دیو۔
ہونا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے یا غلام یرحمک اللہ، اے غلام بچے اللہ تیرے تے رحم فرمائے، فَإِنَّكَ عَلِيمٌ مُعَلَّمٌ، بے شک تو علم والا میں تینوں علم دیتا گیا وے، یعنی تو جاننے والا معنی کیے۔ میرے آقا علیہ السلام فرماندے اللہ تینوں اینا علم دیں گے، تیرے علم دے چرچے دور دور تک رہا ہونگے، لوگا دے اندر تو معلم ہوئے گا، سبق دین والا ہوئے گا، پڑھان والا ہوئے گا، اور لوگوں کتے بکریاں دا چرواہا اور کتے معلم میرے پیغمبر دی دعا دا سارے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھیا مسلمان بنے۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو محدث بھی بنایا، انہاں نو فقیہ بھی بنایا، انہاں نو مفسر بھی بنایا، حتیٰ کہ پاک پیغمبر علیہ السلام دی دعا دی برکت دے نال جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی پاک پیغمبر علیہ السلام دی موجودگی دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں فرمایا کر دے سن۔ اور ایک روایت دے اندر میں پڑھیا جناب حضرت عبداللہ بن مسعود نے سورہ یوسف دی تلاوت فرمائی ہے۔ جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے احسنت یا عبداللہ، اے عبداللہ تو کنا سونا قرآن پڑھنا میں۔ میرے آقا علیہ السلام نے دعاوہ دی دیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی میرے آقا دی زندگی دی اندر ہی معلم بنے۔ جگان دے پیر عبد حبیب علیہ السلام دی حیات مبارکہ تے حیات طیبہ دے اندر ساتھ میرے پیغمبر دے صحابی نے جنہاں نو اللہ نے قرآن دی اتے پورا عبور عطا فرمایا ہے۔ میرے آقا علیہ السلام فرمایا کر دے اے نوے دین دی اندر داخل ہونے والے صحابہ نو آقا علیہ السلام حکم فرمان دے جاؤ میرے فلاں صحابی دے کولو جا کے ایک قرآن دی تعلیم حاصل کرو۔ اور نہ دی اندر جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے میرے آقا علیہ السلام حکم فرمایا کر دے سن جاؤ عبداللہ کولو قرآن یاد کرو، جاؤ عبداللہ دے کولو عبداللہ بن مسعود دے کولو قرآن دی تصحیح کر لو۔ اللہ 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 اور لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں اللہ ذوالجلال والاکرام کیوں نہ برکتاں تے رحمتاں عطا کریں۔ اے جگن دے پیر عبد حبیب علیہ السلام دے ایک اور صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی آپ دی خالہ جناب میمونہ دا نکاح حضرت نبی کریم علیہ السلام دے نال ہو گیا۔ عبداللہ دے دل دے اندر بڑے شوق نے اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر میں بھی آقا علیہ السلام دے کر دے اندر سو آرام کرا۔ آقا علیہ السلام دا اے چھوٹا جیا صحابی نبوہ اے ہجرت تو 3 سال پہلے اے پیدا ہوئے نے، آجے بچپن دی عمر ہے۔ نبی پاک علیہ السلام ایک دن اٹھے نے اٹھ کے دیکھے کسی نے پہلے ہی پانی پر دیتا ہوئے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے پانی کنے پر کے رکھے ہے؟ اے جناب حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا سونی عبداللہ آیا، عبداللہ نے تواڈے واسطے اس پانی دا اہتمام کیتا ہے۔ میرے آقا علیہ السلام نے دعاواں دیتیاں جگن دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے اللہم علمہ التاویل وفقہہ فی الدین، اللہ سونیا انہوں قرآن دی تاویل تفسیر سمجھا دے، اللہ دین دی فقاہت عطا فرما دے۔ اے بچپن دی اندر ہی جناب عبداللہ بن عباس واسطے میرے پیغمبر نے دعاواں کی دیا اور لوگوں 15-16 سال دی عمر ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی پیغمبر علیہ السلام دے سیر دی اندر لوگوں نو فتوے دیا کر دے سن اور قرآن و حدیث دیاں باتاں سمجھایا کر دے سن۔ جناب امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی نے اپنی مشاورتی کمیٹی دا ممبر بنا لیا۔ وجہ کی ہے کہ عبداللہ بن عباس جیڑے نے ایک قرآن دی تفسیر بیان فرمایا کر دے۔ اللہ لوگوں اختصار دے نال میں اپنی بات نو اگے چلانا چاہنا۔ میرے آقا علیہ السلام نے دعاواں کیتیاں، اللہ نے برکتاں عطا فرمائیاں۔ اے دعاواں کیتیاں جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے اللہ نے دنیا دے اندر عزتاں عطا فرما دیتیاں۔ آؤ میں ایک اور صحابی نال ملاقات کرواواں تے بات نو اگے چلانا چاہنا۔ آقا علیہ السلام اس طرح کر گئے ہجرت کر کے مدینہ پاک دے اندر آئے۔ میرے پیغمبر دے کچھ صحابہ جنہوں نے بڑیاں تکلیفاں
تے جناب مصیبتاں دا سامنا کرنا پہ آوے مالو منال بھی کھو لیا گیا وے اب بیوی بچیاں تو محروم کر دیتا گیا میرے آقا علیہ السلام نے بھائی چارے کروا دیتے انہاں دے اندر جناب حضرت عبد الرحمن بن عوف جنہاں دا بڑا مشہور واقعہ ہے لیکن واقعہ بیان کرنا مقصود نہیں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دے او صحابی نے جنہاں نے مدینے دے اندر آ کے منڈی دا رخ کیتا وے اپنے بھائی چارے والے ساتھی دے کولو نہ باغ لیا نہ بیوی لئیے آج نہ محنت مزدوری کرنوا سے بازار دا رخ کیتا اللہ ذوالجلال نے برکات دے نال نوازیا تھوڑے دن گزرے نے تھوڑا عرصہ وقت گزریا ایک دن جناب حضرت عبد الرحمن بن عوف آئے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے محسوس کیتا اس طرح لگدا ہے جویں اور مکے دے لوگ تے مدینے دے لوگ نکاح کر دے ایک عجیب خوشبو تے عجیب رنگ جیڑا ہے انہاں دے جسم دے اوتے لگایا جاندا ہے حضرت نبی کریم علیہ السلام پوچھ دے عبد الرحمن جی اللہ دے پیغمبر میں نکاح کر لے آوے نبی پاک علیہ السلام فرمان دے حق میں رکھی سونے ایک گٹھلی دے برابر میں سونا حق میں دے اندر دیتا ہے میرے آقا علیہ السلام فرمان دے بارک اللہ لکا اے عبد الرحمن اللہ تینوں برکت عطا فرمائے اولم ولو بے ساتن اس طرح کرنا ولیمہ بھی کر آپ ایک بکری ذبح کر کے ولیمہ کر لے میرے آقا علیہ السلام نے اس موقع تے بھی جناب عبد الرحمن دعا دیتی بارک اللہ لکا اے عبد الرحمن اللہ تینوں برکتاں دے نال نوازے اور ایک اور موقع میرے آقا علیہ السلام نے جدو جناب عبد الرحمن نے اللہ دے راہ دے اندر مال خرچ کیتا میرے پیغمبر علیہ السلام دے جناب سامنے مال پیش کیتا اللہ دے پیغمبر فرمان دے اے عبد الرحمن جڑا تو اللہ دے راہ دے اندر مال دیتا ہے اللہ او دے اندر بھی برکتہ پائے جڑا تیرے کول رہ گیا اللہ او دے اندر بھی برکتہ پائے میرے پیغمبر دی دعا دا سر ہے اور لوگوں پیغمبر دی دعا دیاں برکتاں دی وجہ تو عبد الرحمن آپ بیان کر دے رہے اور لوگوں میں اگر مٹی نو ہاتھ دے اندر پھڑنا وا اللہ او دے اندر بھی سونا نکال دم دینے اگر زمین تو پتھر اٹھانا اللہ او دے نیچیوں سونا نکال دم دینے میرے پیغمبر دی دعا دا سرے میرے پیغمبر دی دعا دی وجہ تو عبد الرحمن دنیا تو جا رہے نے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دا اس صحابی اللہ دے راہ دے اندر کثرت نال خرچ کرنے والا آج دنیا تو جا رہے ہیں اے چار بیویاں نے میں ایک روایت دے اندر پڑھیا انہاں دیاں چار بیویاں آج دنیا تو جا رہے نے اے آخری وقت دے اندر انہاں دی وراثت جڑا 8واں حصہ بیویاں نو دتا گیا 8واں حصہ بیویاں دے اندر تقسیم کیتا گیا 8 کلو سونا ایک ایک بیوی دے حصے دے اندر آیا ہے اینی میرے پیغمبر علیہ السلام دی دعا دے اندر برکت اور ایک اور خوش نصیب صحابی تے بات نو اگے چلاوا میرے آقا علیہ السلام دی خدمت دے اندر نا اے ہجرت تو بعد لوگ آئے کسے نے اپنا گھر پیش کیتا کسے نے مال پیش کیتا کسے نے مسجد نبوی لی جگہ پیش کیتی ہے اپنا اپنا انداز ہے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دے سامنے اپنے اپنی جناب طاقت دے مطابق وسعت دے مطابق لوگاں نے تحفے پیش کیتے نے جناب ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی سونیاں تواڈی خدمت دے اندر لوگاں نے اپنی اپنی وسعت طاقت دے مطابق اپنے اپنے تحفے پیش کیتے نے سونیاں جڑا سرمایہ دار ہے انہاں سرمایہ پیش کیتا ہے آج دے کل زمین انہیں زمین پیش کیتی ہے سونیاں میں مباڑیاں میرے کول کچھ نہیں جائے میرا چھوٹا جہا بچہ 10 سال دا اے میری کل کائنات ہے لیکن سونیا میں تواڈے تحفے دے اندر دینا چاہنی میں تواڈی خدمت دے اندر پیش کرنا چاہنی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر جناب ام سلیم لے آئیاں عرض کیتی سونیا کل کائنات میرے کو لے جائے میری دنیا دیاں دولتاں ہی اہنے میرے کو اور کچھ نہیں لیکن میں بھی چاہنی میں بھی تواڈی خدمت دے اندر تحفے پیش کرنے والے دی صف دے اندر آ جاواں اے سونیا بیٹا میرا ہے
لیکن اج تو بعد غلام تو آڈاوے میرے آقا علیہ السلام نے جناب ام سلیم دے اس محبت بڑے پیغام نو قبول فرمایا اے جناب انس رضی اللہ تعالیٰ عنہ اپنی خدمت اندر قبول کر لیا اور ڈسکے دیو لوگوں ذرا محبت انداز دیکھیے کول کچھ نہیں اپنا لختے جگری پیش کر دیتا ہے سونیا دعائی کوئی فرما دیو نا میرے آقا علیہ السلام نے دعا کی تھی ہے اللہ ذوالجلال دی قسم ہے جگاں دے پی رب دے حبیب علیہ السلام دے ہوٹا دی تو برکتاں دیاں دعاویں نکل دیا نے اے بی بی آکیا سونیا میرے کول کچھ نہیں جے ایک ہی لختے جگر پیش کر دینی میرے آقا علیہ السلام نے موقع مناسبت دل آدھنا دعا کی تھی آکے اللہم اکسر مالہ و والدہ و بارک لہو علامہ آتیتہ اللہ سونیا اے دے مال دے اندر برکت عطا کر اے جناب انس دی اولاد دے اندر برکت عطا کر اللہ انہوں لمبی عمر عطا فرما اللہ سونیا انہوں جو عطا کرے او دے اندر برکتہ دا نزول عطا فرما اور لوگو جناب انس رضی اللہ تعالیٰ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی خدمت کرنے والے میرے آقا کنو دعا لئی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اے دعاواں دیتیاں جناب انس رضی اللہ تعالیٰ نے اپنی زندگی دے اندر 100 تو زیادہ اپنی اولاد یعنی اپنی اولاد اپنے پوتے پڑ پوتے دیکھے نے اور جناب انس رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دی دعا دا سرے 103 سال تک را زندگی پائی ہے تے انس بیان کر دے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دعاواں کیتیاں اور لوگاں دے باغ جڑے نے ان باغا دی اندر ایک دفعہ سال دی اندر ایک دفعہ ناج ایک دفعہ پھل آندا ہے لیکن پیغمبر علیہ السلام دی دعا دی وجہ تو منو اللہ نے جڑے باغ عطا فرمائے نے اس سال دی اندر 2 پھل دیا کر دے اور ایک روایت دی اندر میں پڑھے ہے یہ جناب انس بیان کر دے اللہ نے میرے باغا دی اندر ایسے ایسے پھل بھی رکھے نے جڑے پھل دیگر باغا دی اندر نہیں لوگ سپیشل آکے انہاں دی خوشبو لیا کر دے اور انہاں پھلاں دی اندروں کستوری دیاں خوشبوئیں آئیں دیا اے لوگوں میرے پیغمبر علیہ السلام دعا فرمان اللہ برکتہ دا نزول فرما دے برکتہ میرے پیغمبر دی دعا دے اندر اور پھر کیوں نہ میں اس پیغمبر علیہ السلام دی عظمت شان تے محبت دے اندر ذرا مدہ کردہ ہوئے اپنی بات نو اگے چلاوا اے سونا من مونا اتو گلاوین مٹھیاں جنہ تک لے اونا جانوار سٹیاں کوئی سمجھ آ رہی ہے کہ کوئی نہیں کہ آئی سی یو اچ بیٹھے دے ہو ذرا توجہ رکھو پسینہ منو بھی آ رہا ہے میں پہلے کیا سی روزہ میں بھی رکھیا اے نہ کرو اسی روزہ رکھے اسی نہیں بولنا ذرا محبت دا ثبوت دینا تے پیار دینا پاک پیغمبر علیہ السلام دی نعت سننا بھی ثواب ہے پڑھنا بھی ثواب ہے اے سونا من مونایو تو گلاوین مٹھیاں جنہ تک لے اونا جانوار سٹیاں سونا من مونایو تو گلاوین مٹھیاں جنہ تک لے اونا جانوار سٹیاں سونا من مونا اوے گل کی کرا میں او دے حسن و جمال دی جگ وچ مثال نہیں جے اس بے مثال دی اوے گل کی کراں میں او دے حسن و جمال دی جگ وچ مثال نہیں جے اس بے مثال دی اوے چن شرمایا چہرے تو اوے چن شرمایا چہرے تو زلفاں جد ہٹیا جنہ تک لے اونا جانوار
सिटियां सोना मन मोनायु तो गल्लां भी ने मिठियां जिन्ना तक ले उना जानवर सिटियां सोना मन मोना आए सोने अखलाक नाल कलेजे कोले ने बड़े बड़े जाबरां दे दिल मोले ने आ सोने अखलाक नाल कलेजे खोले ने बड़े बड़े जाबरां दे दिल मोले ने रब ने खूबियां दिया आखिरां ने कीतिया जिन्ना तक ले उन्ना जानवर सिटियां सोना मन मोनायु तो गल्लां भी ने मिठियां जिन्ना तक ले उन्ना जानवर सिटियां सोना मन मोना ओए मक्के जावा रब्बा हुन ला दे तू आरियां लखा लोकी जांदे नी पे मार उडारियां आमीन कह दे जिन्ना दा दिल करदा उच्ची आवाज ना कह दे ओए मक्के जावा रब्बा हुन ला दे तू आरियां लखा लोकी जांदे नी पे मार उडारियां ओए हज ते उमरे दियां ओए हज ते उमरे दियां कदों आन गियां चिट्ठियां जिन्ना तक ले उन्ना जानवर सिटियां सोना मन मोनायु तो गल्लां भी ने मिठियां जिन्ना तक ले उन्ना जानवर सिटियां सोना मन मोना ओए उत्ते जाके साडे यारो गम मुक जाणगे ओए उत्ते जाके साडे यारो गम मुक जाणगे साडे जे दीवाने जदों मदीने विच जाणगे अल्लाह सारे नूं लै जाए अल्लाह इसे साल ही लै जाए जेड़ा उच्ची आमीन आखे रोजे मुकदे ही अल्लाह लै जाए ओदे घर च केड़ी कमी है बुजुर्ग जा रहे ने माशाअल्लाह अल्लाह जेड़े गए ने उन्हां दा जाना कबूल व मंजूर फरमाए उत्थे जाके साडे यारो गम मुक जाणगे साडे जे दीवाने जदों मदीने विच जाणगे ओए शहर ओदे विच जाके ओ शहर ओदे विच जाके सावां जद मुकिया जिन्ना तक ले उन्ना जानवर सिटियां सोना मन मोना हजरात तवज्जो फरमाना अल्लाह सुल जलाल वल इकराम ने जड़ा ऐलान फरमाया खुज मिन अमवालिहिम सदाकतन तुतहिरुहुम व तुज़क्कीहिम व सल्लि अलैहिम इन्न सलातक सकनुल लहुम वल्लाहु समीउन अलीम पाक पैगंबर अलैहिस्सलाम दुआ फरमा अल्लाह बरकतां दे नज़ूल फरमा दे हुण जरा देखो केड़े केड़े बंदे दा दिल करदा तुहाडा जी करदा कि अल्लाह दे पैगंबर साडे लई दुआ करन अल्लाह दे पैगंबर दी दुआ दा हिस्सा बनना चाहते हो अल्लाह अल्लाह तवज्जो फरमाना पाक पैगंबर अलैहिस्सलाम ने कुछ खिताबात फरमाए अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने अपनी उम्मत दा हिस्सा बाकी रखिया आओ तवज्जो फरमाओ जगह दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम ने फरमाया
او بندہ اللہ او دے تے رحمت فرمائے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے رحمت دیاں دعاواں کیتیاں، رحمت دیاں دعاواں کیتیاں۔ کیڑے بندے واسطے لوگوں ایک بات یاد کر لو، اے آکھو گے ساڑھے واسطے صرف رحمت ہی رہ گئی ہے، اللہ دی قسمیں جدے تے اللہ نے رحمت فرما دیتی آقرہ دے اندر برکتاں ہو جان گیا، اللہ رحمت فرما دے وے، اللہ ذوالجلال دی قسمیں اللہ اولاد بھی عطا فرما دے، اللہ دی رحمت ہو جے بیماریاں شفاواں دے اندر تبدیل ہو جان، کیونکہ اللہ دے نبی رحمت دیتے سوال کر دے رہے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ قرآن دا ایک اور مقام رحمت دی دعا، اے بڑی بات ہے، بڑی بات ہے۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام حتی اذا تولا واد النمل قالت نملت یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ نبی سلیمان علیہ السلام کی رحمت دی پھر رب دے سامنے نبی آدم بھی دیگر انبیاء علیہ السلام، میں بات لمبی نہیں کرنا چاہتا، اے رحمت دا سوال انبیاء کر دے رہے، رحمت دے اندر ساریاں باتاں پوشیدہ نے، اولاد چاہی دی رحمت دے اندر اللہ اولاد عطا فرمائے، اگر رزق دے اندر برکت چاہنا ہے اور رحمت دی صورت دے اندر اللہ عطا فرمائے گا، دکاندار تاجر اپنے کاروبار دے اندر اگر برکت چاہتا ہے رحمت دی صورت دے اندر اللہ عطا فرمائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رحم اللہ عبداً، اللہ اس بندے دوتے رحمت فرمائے، اپنا رحم فرمائے سامع مقالتی۔ پہلی گل ذرا توجہ فرمانا، اللہ دے نبی دی دعا اگر چاندے ہو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی امت دے لوگاں نے دعا فرمائی، فرمایا رحم اللہ عبداً سامع مقالتی فحفظها ووعاها، فرمایا وہ بندہ اللہ دیتے اپنی رحمت فرمائے جڑا بندہ میری حدیث نو سندا وے، جڑا بندہ میرے پیغام نو سندا وے، جڑا بندہ میرے فرمان نو سندا وے، فحافظها ووعاها، انو یاد کردہ ہے، او دی حفاظت کردہ ہے، ثم ادّاها کما سمعها، فرمایا پھر اپنے کار جاندہ ہے، کار والیاں دے سامنے بیان کردہ ہے، اپنے یار بیلیاں دے اندر جاندہ ہے، انہاں دے سامنے بیان کردہ ہے، بازار دے اندر دکان والیاں دے سامنے بیان کردہ ہے، اپنے جڑے او دے یار ملن والے نے انہاں دے سامنے بیان کردہ ہے۔ نبی دی حدیث سنیا کر، نبی دا فرمان سنیا کر، انو اگے پہنچایا کر، جدو پیغمبر دا فرمان اگے پہنچائے گا اللہ تیرے تے اپنی رحمت فرما دے گا۔ ایک کی دی دعا ہے، کی دی اللہ دے پیغمبر دی کی دی دعا ہے رحم اللہ عبداً، اللہ اس بندے ترام کرے اور جدے واسطے میرے پیغمبر نے دعاواں کر دیتیاں، اللہ انہاں دعاواں نو رد نہیں جے کر دے، اللہ قبول فرما لیندے، قبول فرما لیندے۔ اے پہلا بندہ نبی دی حدیث سنے تے اگے پہنچا دے، اللہ دے پیغمبر نے دے واسطے رحمت دی دعا کیتی ہے۔ دوسرا بندہ ذرا توجہ چاہنا وا توجہ میرے ور رکھنا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رحم اللہ عمران، اللہ پاک اس بندے دیتے رحم فرمائے صلی قبل العصر اربعن، جڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعتاں ادا کردہ ہے۔ کنیاں رکعتاں؟ اے بڑی مٹھی جی سبحان اللہ کیجئے اوکھے ہو، 4 رکعتاں کو مشکل تے نہیں اللہ دے نبی دی دعا واسطے، اے اللہ دے پیغمبر جی دے واسطے دعا کرن 4 رکعتاں کو اوکھی گل، بڑی سوکھی بات ہے، بڑی آسان جی بات ہے۔
اللہ دے نبی کو دعاواں لین واسطے، نبی دی دعا دا مستحق بنن واسطے عصر دی اذان تو فوراً بعد مسجد دے اندر آ کے 4 رکعتاں ادا کر۔ میرے پیغمبر دی حدیث نو سامنے رکھ لے، مسند احمد بن حنبل دی روایت ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے اللہ اس بندے تے رحم فرمائے صلی قبل العصر 4، جڑا بندہ عصر دے 4 فرض تو پہلے 4 رکعتاں پڑھ دے، 2 کر کے پڑھ لے یا 4 کٹھیاں پڑھ لے، اللہ توفیق عطا فرمائے، اللہ توفیق عطا فرمائے۔ جڑا بندہ پڑھے گا اللہ دے نبی دی دعا حاصل کرے گا، اللہ سارے انہوں توفیق عطا فرما۔ یہ میں پہلی حدیث جڑی بیان کی تھی کہ نبی علیہ السلام دی حدیث سن کے انہوں اگے بیان کرنا ہے، او دے تے بھی اللہ رحم کر دے۔ دوسری بات کی بیان کی تھی ہے نماز عصر تو پہلے کنیاں رکھتا پڑھنی ہے، ایک گھر جا کے دسو گے نا، دیگر ساتھیاں بھی دسو گے نا، یہ 2 عمل ہو جان گے، 2 باری اللہ دے پیغمبر دی دعا ملے گی۔ آئیے اگے چلیے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا، روایتیں بھی مسند احمد بن حنبل دی اندر ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے رحم اللہ الرجلا، اللہ تعالیٰ اس بندے دوتے رحم فرمائے، کام من اللیل، جڑا رات دے حصے دے اندر اٹھ دے، رات نو پچھلے حصے دے اندر اٹھ دے، فرمایا صلی و ایقظ امرأتہ فقال قومی فصلی، آپ بھی کھڑا ہو جاندہ اللہ دے سامنے، آپ ہمیں 2 ہی رکعتاں ادا کر دے، تھوڑی جی نماز کیوں نہیں مل دی؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آپ اٹھ کے نماز تہجد واسطے اٹھیا، نفلاں واسطے اٹھیا، اور نال اپنی اہلیہ نو اٹھایا، اپنی گھر والی نو اٹھا لیا، فرمایا انہوں بھی کہندا قومی وصلی، اٹھ اللہ والی ہے، اور ساری زندگی ایویں گزار لیا، اٹھ اللہ دے سامنے اٹھ کے حاضریاں لوا لئیے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے صرف بندیاں واسطے دعا نہیں کی تھی بلکہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام، میری اماں اور بہناں بھی آئیاں سن لین، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا رحم اللہ امرأتہ، اللہ اس بی بی دوتے رحم فرمائے، اللہ اس عورت دوتے رحم فرمائے، قامت من اللیل، جڑی رات دے پچھلے پیر دے اندر اٹھ دی ہے، فصلت، اللہ دے پیغمبر فرمان دے اٹھ دی ہے، نماز پڑھ دی ہے، اور نماز پڑھ دیاں نال کی کر دی ہے، اپنے خامد نو اٹھا لین دی ہے، آن دی ہے فقالت کم فصلے، اٹھ اللہ والے کھڑا ہو جا، اللہ ذوالجلال دے سامنے کوئی 2 رکعتیں ہی پڑھ لے، اور رات جا رہی ہے، ذہب اللیل وجاء النہار، رات گزر دی جا رہی ہے، رات دا پچھلا پیر جم دائی پیا، جس ویلے اللہ ذوالجلال آوازہ دم دینے حل من مستغفر یغفر لہو، حل من مستشفئن یشفع لہو، حل من تائب یتوب اللہ علیہ، اٹھ اللہ والیا او ویلا جمدائی پیا، جدو اللہ وعدہ لمدے نے حل من دائن یستجاب لہو، او ویلا جمدائی پیا، جدو اللہ وعدہ لمدے نے حل من سائل یوتا سوالہو، اور کران دے اندر بیوی اٹھے تے خامد نو اٹھائے، اور خامد اٹھے تے بیوی نو اٹھائے، میرے پیغمبر نے فرمایا اللہ اینا دعا جیاں تے اپنی رحمت فرما دوے۔ تیجی گل یاد ہو گئی، ہن گھراں وچ لڑائیاں نہیں ساڈیاں مکدیاں، اللہ تعالیٰ محبت پیدا فرمائے، دنیا دے معاملات اسی ایک دوسرے نو بڑا پابند کر لینے ہاں، لیکن او ویلا جڑا ویلا محبتاں والا، او ویلا جڑا سرور والا تے سکون والا، اللہ دی قسمیں اونج بڑا اوکھا لگ جائے، کیویں اٹھاں گے، لیکن جڑا بندہ اٹھن والا ہے انہوں جڑے مزے آمدے نے اللہ جاندا ہے، او بندہ دوسرا سمجھ نہیں سکدا، جی میں افطاری دے ویلے دا مزہ روزے دار ہی سمجھدا وے، اب روز نو کی مزہ ہے افطاری دا، اسی طرح سرگی ویلے اٹھن والا اور تہجد ویلے اٹھن والا بندہ او مزے انہوں ہی پتہ ہے جڑا اٹھ دا وے۔ اللہ اگر توفیق عطا فرمائے تے کم از کم 2 رکعتیں ہی پڑھیا کر، اے 2 رکعتاں پڑھن دی عادت تو بنا لے، اللہ دی قسمیں نماز فجر دے مزے تے لذتاں اللہ تینوں عطا فرما دیں گے۔ ایویں سستی دے اندر ستیاں نمازاں نہ پڑھدا جایا کر، اس ویلے اٹھیا کر، اللہ توفیق عطا فرمائے،
اور ایک اہل دل نہ بڑی پیاری گل کی تھی ہمیں گل آگی سنا جا آندہ واوا لذتی رات قیام اندر اے واوا گھٹنی پاک کلام اندر تے نشے واوانی اس جام اندر ساکی دیکھ پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پادے خیر ملنگ مستانے نو اوے واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دیے تے پیارے رب دے اگے رونے دی میں صدقے سروانے نو ربا دے دیدار دیوانے نو پادے خیر ملنگ مستانے نو اے واوا لذتی رات گریا ساری دی وچ نفلان دے رات گزاری دیے روے آس نہ نیند خماری دی اگلاواں میں لیف سرانے نو ربا دے دیدار دیوانے نو پادے خیر ملنگ مستانے نو اللہ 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 اے چھڑ منجی نہ نیند پیاری کر او چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھا مسلح تے اسواری کر او وچ سجدے گریا زاری کر او دا رو رو عرش ہلا دے تو سائی وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اللہ اللہ بہت دور نہ نکل جائے میرے پیغمبر علیہ السلام نے دعا کی تھی جگان دے پیر فرمان دے اللہ دے تے رحمت فرمائے جڑا میری حدیث نو سن دے آگے بیان کر دے اللہ اس بندے تے رحم فرمائے جڑا اثر دے 4 فرضاں تو پہلے 4 رکھتاں پڑھ دے میرے پیغمبر نے فرمایا اللہ دے تے رحم فرمائے جڑا بندہ سرگی ویلے اٹھ داوے اور اٹھ کے نفل پڑھ دے اللہ دے سامنے کھڑا ہوندا ہے آپ بھی اٹھ دے اپنی کروالی نہیں بھی اٹھاوندا ہے میرے پیغمبر نے فرمایا اللہ اس بی بی تے رحم فرمائے جڑی آپ بھی اٹھ دی ہے تے اپنے خامد نو اٹھا کے اپنے رب دے سامنے کھڑی کر دی ہے اللہ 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 اگلا عمل کیڑا میرے پیغمبر علیہ السلام نے تاجر آئے ہو دکاندار آئے ہو توجہ کر لو اے جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے رحم اللہ عبدال سمحن ایزا با سمحن از استرا سمحن از اقتضا میرے پیغمبر علیہ السلام فرمان دے روایت بخاری دی اندر ہے جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے اللہ ذوالجلال اس بندے تے رحم فرمائے جڑا کسے چیز نو ویچ داوے فروخت کر دا فروخت ویلے بھی لوگاں جو تے نرمی کر داوے جدو کسے چیز نو خرید داوے خریدار خریداری دے ویلے دے اندر بھی نرمی کر داوے اور جدو معاملات لین دین دا کر داوے قرض ہو گیا وے قرض دے معاملے دے اندر فرمایا او دو بھی نرمی کر داوے نرم دکاندار نرم تاجر جیڑا ہے میرے پیغمبر نے او دے واسطے رحمت دی دعا فرمائی ہے وہ دکاندار سارے نہیں خریدار تے ہے ہی ہو نا خریدار ہے وہ کہہ دے ہوں چی ایک باری تو اڈے زور لگ دے بڑا کہہ دے سبحان اللہ اللہ تو اڈے دل نو نرم فرمائے یہ بھی حدیث کی تے لبنی پہنی ہے کہ جو مولوی دا بور یور بہتا لگ دا ہوئے تے مقتدی رحم دل ہو گے سبحان اللہ آخر تے اللہ دے تے بھی رحم فرمائے چلو میں ہی دعا کر دینا اللہ تو اڈے تے رحم فرمائے حضرات جگان دے پیر عبد حبیب علیہ السلام نے یہ دعا فرمائی تاجر واسطے دکاندار واسطے خریدار واسطے قرضہ لین والا قرضہ دین والا فرمایا لین دین دے اندر نرمی کرنے والا اور ایک اور روایت میرے سامنے آ گئی ہے کئی بندے ایسے بھی ہوندے نے کوئی سودا لے لیندے نے بعد چنا دکاندار کو واپس جا کے کہندے یار گھر دے نہیں مندے یا کوئی معاملہ ہو گیا پیسیاں دی ضرورت پہ گئی لہذا تو رکھ لے ہن دکاندار انہوں کہندہ تینوں پہلے نہیں سی پتا ساڑھا ٹائم ضائع کرنے واسطے ہی ویلے جا لے جا اسی نہیں رکھنی میرے پیغمبر علیہ السلام دی حدیث سنیے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے ایسے معاملے دے اندر ایسی حالت دے اندر
جدو دکاندار دے کول کوئی سودا واپس کرنے واسطے ہوندا ہے، فرمایا انہیں سودا واپس لے لیا، او دے نال نرمی کیتی ہے، او دے نال سخت زبان دے نال گل نہیں کیتی۔ اللہ دے پیغمبر فرماندے ہیں انہیں سودا لے کے پیسے واپس نہیں کیتے، بلکہ سمجھے اللہ ذوالجلال نے اے دے سارے گناہ ہی واپس کر دیتے نے۔ آقا علیہ السلام نے فرمایا خریدیا ہویا سودا واپس لے لینا، ایسے طرح یہ جویں اللہ ذوالجلال نے تیرے نامہ اعمال چو گناہ واپس کر دیتے۔ بھائی شکیل صاحب یہ توجہ رکھیا جے تواڈے واسطے میں سپیشل حدیث بیان کی کہ جدو کوئی سودا لے کے آئے، بھائی ویسا بھی دکاندار ماشاءاللہ بھی بیٹھے نے، باہر کئی ساتھی جدو کوئی سودا لے جے ادو سی بڑے خوش ہونے ہیں، میں بھی بیچی ہیں انہوں نے، تے جدو واپس لے کے ہوندا پھر سانو بڑا ہی غصہ چڑھدا ہے، اے ہن پیسے لے گا ساڈے کول، اگے اگلی سیل پوری نہیں ہوئی، اینو بھی دینے پینے نے۔ اور میں حدیث پڑھی ہے، یقین جانو دل خوش ہو گیا، اور لینے تے ہے ہی نے، دینا تے ہے، یہ گاہک نال دکاندار کیڑا لڑ سکدا ہے؟ بھاویں دل چ جنیاں مرضی کروکیاں پڑھ انہوں پتہ پھر قابو آ ہی جانا ہے، پھر کدے کڈ لیں گے کسر، اور دل لگیا جے اس نیت نال پیسے واپس کریے کہ یار اللہ ساڈے نامہ مال چو گناہ ہی سارے معاف کر دے، ادھر وڈا درجہ کی پیسے تے دینے ہی دینے، نیت چنگی کر لیے تے اللہ اجر دیندا۔ حضرات نبی پاک علیہ السلام نے رحم دی دعا کی تھی اس بندے واسطے جڑا خریدار ہے، او دے واسطے بھی، دکاندار ہے، او دے واسطے بھی، اور جڑا کردیاں دے اندر لین دین کرنے والا ہے، کسے نے کسے کو لوگوں پیسے لے لینے، کہندہ وعدہ آ گیا، تاریخ آ گئی ہے، بوا پٹ ماریا، کہندہ نہیں نہیں ہن جا نہیں سکدا، کہ یہ پاسے تو ہل نہیں سکدا۔ اللہ جڑے مقرود نے انہاں دی قرضاں دی ادائیگی دے اندر آسانی پیدا فرمایا نرمی کرو، اللہ تواڈے تے رحم کرے گا۔ اگر قوم دی اتے لوگاں دی اتے سختی کرو گے، اللہ دی رحمت محفوظ ہو جاؤ گے، دور ہو جاؤ گے۔ حضرات اگے چلیے، جگان دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا، او بندہ اللہ دے پیغمبر فرمان دے رحم اللہ عبدن، اللہ ذوالجلال اس بندے دے اتے رحم فرمائے، قال خیرن، اللہ دے پیغمبر فرمان دے جدو بول داوے، جدو کسی نال گل کر داوے، پاویں امام ہے، پاویں نمازی ہے، پاویں حاجی ہے، پاویں قاری ہے، فرمایا جدو بول دا چنگی گل کر دا، وکیوں نہیں بول دا، ڈنگیاں گلاں نہیں کر دا، فرمایا سونی زبان ہے، او سکتا یا خموش رنداوے۔ اللہ دے پیغمبر فرمان دے اللہ سے نرم زبان بندے تے اپنی رحمت فرمائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو بڑا خطرہ مینوں تواڈے کول اس زبان دا ہے، اس زبان دے فتنیاں دی وجہ تو لوگاں دے اعمال ضائع ہو جان گے، لوگاں دیاں نیکیاں ضائع ہو جان گیاں، لوگ قیامت دن رب دے سامنے پڑے جان گے۔ اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا نرم زبان اختیار کیجئے، اور زبان دے اندر اچھے الفاظ کسے واسطے کہیے، کسے نو اچھے لہجے دے نال بلائیے، کسے نو اچھے لہجے دے نال یاد کیجئے، اچھے لفظ کسے واسطے کرو، اللہ دے پیغمبر فرماندے بھی صدقہ ہے، اے صدقے دا ثواب ہے۔ نالے نرم زبان والے واسطے میرے پیغمبر نے دعاواں کی دیاں، لوگوں حدیث سنی ہے کہ بیان کرنا پہلا عمل ہے، دوسرا عمل فرمایا عصر دے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھیا کرو، 2 کر کے یہ 4 کٹھیاں، اللہ رحمت فرمائے گا۔ میرے پیغمبر نے فرمایا سرگی ویلے تہجد ویلے اٹھایا کرو اپنی گھر والی نوی، گھر والی اٹھائے اپنی زندگی دے ساتھی نو، فرمایا اللہ دے تے رحم فرمائے گا۔ حضرات جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا نرم زبان والا دکاندار جڑا ہے، خریدار جڑا کردہ لین دین والا جڑا ہے، اللہ دے تے بھی رحم فرمائے۔ اگلا عمل میرے پیغمبر نے فرمایا نرم زبان والا بندہ جڑا ہے، لوگاں دے نال چنگیاں گلاں کرنے والا، اچھے لہجے دے نال بیٹا جی، چچو جی، انکل جی انداز ایسا اپنا کے گفتگو کرنے والا بزرگ ہے یا نوجوان ہے، اللہ دے تے رحم فرمائے۔ آؤ میرے پیغمبر دی حدیث بیان کراتے بات نو ختم کرا۔ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا اور لوگوں ایسا ویلا تے ایسا وقت آن والا ہے جدو کوئی کسے دا ساتھی نہیں ہوئے گا، دنیا دیاں زیادتیاں، دنیا دے ظلم جڑے نے، لوگاں دا نہ حق مال تے قبضہ کیتا ہویا، لوگاں دی جائیداد تے قبضہ کیتا ہے، لوگاں دے حصیاں تے قبضہ کیتا ہے، بھائی نے بھائی دے مال تے قبضہ کر لیا، بہن دا حصہ کھا گیا وے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، انہوں اللہ دے دربار دے اندر دے بدلے اندر نیکیاں دینیاں پہن گیاں، اگر نیکیاں مک گئیاں، اے بد
زبان بد کردار بندہ جیڑا ہے لوگاں تے ظلم و زیادتی کرنے والا بندہ جیڑا ہے اے دیاں نیکیاں تقسیم کر دیتیاں گئیاں نے اللہ دے پیغمبر فرماندے لوگاں تے گناہ لیا کے اے دے سر تے پائے جا رہے نے جاندہ جنت سو پیا جنت دے رستے تے جا رہے اسی جنتی بن گیا سی لیکن ظلم و زیادتی دی وجہ تو اللہ نے انہوں جہنم دا بھالن بنا دیتا ہے اللہ دے پیغمبر فرماندے نے اللہ اس بندے تے اپنی رحمت فرمائے جڑا اپنے دنیا دے معاملات اس ویلے دے آن تو پہلے اپنے پہنا پائیاں نال کلیئر کر لیندہ وے فرمایا آخرت موت تو پہلے جڑا بندہ اپنے دل دے اندر احساس پیدا کر لے کہ میں کسے دا حصہ کسے دا مال اے دے اتے قابض ہاں یا کسے وجہ تو میری آپس دے اندر لڑائی ہے ناراضگی ہے جھگڑا ہے فرمایا اپنے آپ نو بندہ صاف کر لیندہ ہے جڑا صاف کرن دے اندر پہل کردہ ہے اللہ اس بندے تے اپنی رحمت فرمائے میرے پیغمبر علیہ السلام نے رحمت دی دعا کی تھی ہن دل کردہ جے رحمت دی دعا لینت پیغمبر علیہ السلام دی دعا دا مستحق بنواز سے کیڑے بندے دا جی کردہ ذرا میں دعا کرا ہاتھ کڑا کرو سارے دا جی کردہ اللہ پیغمبر علیہ السلام آجے تے کیمرہ وجہ نہیں تُسی پہلی ہاتھ تھلے کر ایڈی چھیتی دعا دے نہیں نہ ہو جاندی دعا دے ہوئی کوئی نہیں بھائی محمد علی صاحب بڑی جلدی اٹھے کیڑا دعا لینا چاہتا ہے تُسی آکھا ساڑھا کے دے نانا وے چاہجے وہ یہ پرچا کوئی نہیں ہونا یہ دعا ہی ملنی اللہ اے اٹھے ہاتھ جیڑے نے اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے اللہ پیغمبر علیہ السلام دی دعا دا مستحق بنائے اے ساڑھے پلے کچھ نہیں یقین جانو تقریرہ کرنیاں سنیاں اے روزے تراویاں اگر اللہ نے پوچھ لیا نا اور تینوں انہا کچھ دیتا سی اللہ دی قسمیں کوئی شاہ پلے نہیں جائے اللہ دی رحمت ہو جائے اے دے لو بڑی بات کوئی نہیں اللہ سارے آتے اپنی رحمت فرما اللہ سارے آتے روزے نیکیاں اپنے فضل تے پیغمبر علیہ السلام دی دعا دے نال اپنی رحمت دے نال قبول و منظور فرمائے اللہ ذوالجلال جڑے میں عمل دسے نے میرے سمیت سانو سارے انو ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین